ہن آخر تے میں اپنے بھائی حسرت رجوکے دی فرمائش تے کہ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں، ہنجواں نال لڑھا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، او سین آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پئے ویسن، گلاں کیتیاں گل پئے ویسن۔ واہ، واہ، واہ۔ انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر ہے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر ہے۔ اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر ہے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر ہے۔ واہ، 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 واہ۔